اقوام متحدہ پاکستان دی مستقل مندوب ملیحہ لودھی آدھن جو سی پیک منصوبہ علاقائی تعاون دی بہترین مثال ہے اقتصادی راہداری منصوبہ ون بیلٹ ون روڈ پروجیکٹ دا اہم جزو ہے سلامتی کونسل چ خطاب کرنے ہوئے ملیحہ لودھی دا آکھنا جو عالمی امن سانگے اقوام متحدہ تے شنگھائی تعاون تنظیم کو کردار ادا کرنا ہو سی چین دا ون بیلٹ ون روڈ منصوبہ علاقائی سطح تے باہمی تعاون دی بہترین مثال ہے اقتصادی راہداری منصوبہ ون بیلٹ ون روڈ پروجیکٹ دا اہم جزو ہے انہاں کہ شنگھائی تعاون آرگنائزیشن دنیا دی ادھی آبادی دی نمائندہ تنظیم ہے شنگھائی تعاون تنظیم باہمی علاقائی مفاد سانگے کردار دا عزم کدے جون 2016 پاکستان شنگھائی تعاون تنظیم رکنیت دے سمجھوتے تے دستخط کدے جہنل پاکستان دے شنگھائی تعاون تنظیم مستقل رکنیت دی راہ ہموار تھئی